والا زور نہ دیو. السلام علیکم. وعلیکم السلام. کیا حال ضیاء اللہ؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ان تے دیکھو کیمرے تے ویڈیو تری بنے دے پہ ہیں. طبیعت سے ٹھیک ہے ضیاء اللہ. اے دسا کیڑی کلاس پڑھدا پہ؟ ان تے دیکھ مرے ان تے کھاندے پے ان تے دیکھ. شاباش. میں 7 کلاس پڑھدا پیا. اچھا جی ہے تعلیم بھی صحیح ہے. ویسے اے دسا وہ 7 کلاس جو پڑھتے پہ عمر کتنی تھی؟ ان تے دیکھو صاحب جی ان تے دیکھ کے گال کرو. 16 سال تھی. اتنی عمر کوئی نہیں بھائی جان. سارا جوان جڑا ہے نا 7ویں کلاس دے وچ ایویں چائی پٹی ویندے. مقصد ہے کہ محنت ڈیہں رات ڈٹھے وے سہیں دی شکل کمانی تھی بیٹھی ہے. رات کو سمدا کوئی نہیں ڈیہں دا ہی کو آرام کوئی نہیں. تعلیم دا زور ہے. اے آدھے میں دنیا تو پاکستان تو فرسٹ پوزیشن گھنساں تے انشاءاللہ محنتی بال ہے. تے چھٹیاں کڈاں تھیاں پن سکول جاں؟ 23 تاریخ کو. ہن ڈیہں دے تقریباً میرا خیال ہے اندازہ 12:30 ہک تھیندا پیا ہوسے. سردار کو دیکھو پالا چائی پٹی بیٹھے. اے اتو ہک بئی ولہیٹی بیٹھے. یہ کیتی بیٹھے پھٹے دے تے بیٹھے تھی. برتن پین تھیاں کھیر والے دی انتظار وچ بیٹھے. ان دی ڈیوٹی ہے نا. آج سکول کوئی نہ گیا ہوسی. گئے؟ ہاں کوئی نہیں گیا. ماشاءاللہ. اے جی لہک وال سارے پاکستان ہی رول دے ودن ماشاءاللہ. ناگا ڈیلی سکول نہ مہینہ. ہفتے کتنے دفعہ ویندے؟ 2-3 دفعہ ویندے وے ہفتے دے وچ. اے کمال دا سٹوڈنٹ ہی وے تے ای کو ملنا چاہیے. جیرے دوست ایندی مقصد ہے کہ ایندی شکل مبارک جائے نہیں ڈٹھی تا اے سکرین دے اتے اویلیبل ہے پئی سہیں. تے ماشاءاللہ محنتی بال ہے. دنیا دا اگر محنتی بال تے نکما بال ڈٹھا ونجے تا ضیاء اللہ خان بلوچ ہی وے پیا. ایویں ہے نا کوئی شک کوئی نہیں. سارے چینل کو سبسکرائب کر گھنو. گھنٹی دے بٹن کو دبا گھنو تاکہ آون والی ویڈیو اتھو خوبصورت گھن کے تھواری سماعتاں دی نظر پہنچوں. سلام کر. باجی اٹھیا